تسی صبح صبح باہر آ گئے، تہانوں اندر ٹیک نہیں آندی؟ ہیں؟ چلو اندر، شاباش، اندر چلو۔ اچھے بچے، چلو اندر، شاباش۔ آہ جیہڑا پیکاک دا بچہ نا، مینوں لگدا ایہہ نکلے گا پائیڈ، اللہ کرے پائیڈ چ نکلے ہووے تے بڑا ہی مزہ آوے۔ ہلے دھپ نہیں ہیگی، دھپ آئے گی تے فیر ایہناں نوں باہر کڈھاں گے انشاءاللہ۔ ایدھر دیکھو اپنی بریڈ، ماشاءاللہ جی ماشاءاللہ۔ ٹھیک ہے جی، ایدھر اپنا ٹرکی پھر رہیا۔ اس توں بعد ڈکاں دی ساڈیاں دی موج لگی۔ ہاں بھئی، اٹھو۔ او تیڈا بھلا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ لو پاپا، دو آنڈے لبھ گئے بتخاں دے۔ آہ تے بھجی آ، خراب تاں نہ ہوؤگا؟ تیل ہی آ پئی اتے، کچھ نہیں۔ ٹھیک ہے جی، ہن آہ کل دا آنڈا ایہدا دتا سیگا، اسی کل دا لبھ لبھ دورے ہو گئے آں، سانوں لبھیا نہیں کہ کتھے دتا ایہنے۔ تے اج دوجا آنڈا، ہن آہ جیہڑا آنڈا تازہ وا ایہدا، ایتھے بیٹھی سی، اچانک میری نظر پئی ہے، میں کہیا دیکھاں تے ایتھے خیر نال بیٹھی آ، تے ماشاءاللہ جی دو انڈے لبھ گئے۔ ٹھیک ہے، تے ایدھر اپنے مرغے مرغے چھڈے ہوئے نیں ماشاءاللہ۔ ٹھیک ہے، تے ایدھر آہ نکے چوزے، ایہہ تے نکے نہیں، ایہہ ہن وڈے ہو گئے نیں۔ تے باقی ہن انڈے نوں جیہڑا رکھیے آپاں اندر۔ آہ رکھ دتے انڈے، ماشاءاللہ۔ ٹھیک ہے، ایہہ ہن دھرنا دھرنا کڑک ہوندی پھردی ہے۔ آہ وی اپنے مصری مرغیاں دے انڈے، آہ وی مصری مرغیاں دے، آہ ایہناں دے وچ آہ ٹرکیاں دے نیں انڈے تے اصیلاں دے نیں انڈے۔ ٹھیک ہے جی، تے آہ فیڈ دا تھیلا چیک کرو، گیا آ۔ ٹھیک ہے جی۔ ہاں جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم آل یوٹیوب فیملی، امید کردا کہ سب ٹھیک ٹھاک ہون گے جی۔ الحمدللہ اسی وی اللہ پاک دے کرم دے نال اسی وی ٹھیک ٹھاک ہاں، شکر الحمدللہ تہاڈیاں دعاواں دے نال۔ تے باقی ایدھر اپنے پجنز دکھانا، کبوتراں نے اپنے ماشاءاللہ بڑے بچے کڈھے ہوئے نیں۔ ٹھیک ہے جی، آہ ایدھر چیک کرو، آہ لکیاں دے، اوہ اودھر سامنے انڈے دتے ہوئے نیں۔ آہ درمیان چ فیمیل آ، ایہنے وی بچے کڈھ لئے نیں۔ اوہ کارنر تے وی بچے ہیگے نیں، ایہنے شاید اک بچہ کڈھیا۔ تے ایدھر اپنے جیہڑے ٹرکی ٹرکی دے بچے تے اصیلاں دے بچے آ گئے۔ ماشاءاللہ جی، آہ جیہڑا پہلا پورا 1 منتھ دا، ایہہ وی تقریباً ہو گیا، 1 منتھ توں اتے ہی آ، کوئی 7-8 دن۔ ٹھیک ہے، 7-8 دن تاں نہیں، ہاں جی، تقریباً، ہاں، اینا کو ہو گیا ہونا۔ تے ایدھر اپنے آ گیا ریبٹس، ریبٹس، ریبٹس۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ تے ایہناں نے بچے نکالے سی، اوہ ماشاءاللہ وڈے ہو گئے نیں۔ آہ دیکھو بچے ایہناں دے، او تیرا بھلا ہووے۔ ماشاءاللہ جی، ایہہ وی فیملی بہت وڈی ہوئی جاندی، ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ٹھیک ہے، تے باقی ایدھر آہ چوزی ساڈی مصریاں دی جیہڑی ہیگی، ایہہ باہر ہی آوارہ گردی تے لگی ہوئی ہے، ایہہ جاندی نہیں پئی کیج چ، اج گئی نہیں گی۔ ٹھیک ہے، چل آ، تینوں تے چھڈاں نا میں، کھادا وی نہیں ایہناں نے چج نال، تے ایدھر لڑائیاں تے لڑائیاں ہو رہیاں نیں۔ کھل جا اوئے۔ تقریباً ماشاءاللہ ایہہ اپنے 60 پیس نیں، الحمدللہ 60 توں تھوڑا جیہا کم ہی ہوئے گا، کیونکہ دو تے ایہناں چوں سیل ہو گیا سی، کچھ اک دو ڈیڈ وی ہوئے نیں۔ تے باقی اللہ پاک دے کرم دے نال باقی سارے الحمدللہ ٹھیک نیں، شکر اللہ دا۔ ایدھر ایہنوں سارا دن آہی کم آ۔ شاباش۔ آہ وی ساڈا چوزا ڈھلا ہویا سیگا، ایہہ وی الحمدللہ ٹھیک ہو گیا۔ بخار وغیرہ ہویا سی تے ہن ماشاءاللہ دیکھو جی۔ او نا نا، میں کچھ نہیں کہنا۔ ہن ماشاءاللہ ٹھیک ہے جی، دوائی دارو ایہدا کیتا وا۔ اس توں بعد ایدھر آہ تے رونقاں ہی رونقاں ماشاءاللہ دیاں۔ ایہہ چ چار ست بچے ہو گئے موراں دے، تے باقی جیہڑے ہیگے نیں اصیلاں سولاں دے نیں، تے مصریاں دے وی آ کچھ، تے کچھ وچ ہیگے ٹرکیاں دے ہن نکلے نیں نویں۔ اس توں بعد مزے دی گل ہور تہانوں میں دکھانا، ہور جیہڑے چوزے نکلے نیں، ہور چوزے اینے تے نہیں نکلے۔ ایہہ آنڈے تھوڑے سی تے اک بچہ موراں دا، باقی جیہڑا ٹرکیاں دے۔ ٹھیک ہے جی، تے ہن باہر میں جانا جونا وا، گھماؤنا گھماؤنا بکریاں نوں، تے فیر تہاڈے نال ملدے آں۔ آہ اپنے چوچے کافی وڈے ہو گئے نیں، تے ایہناں دی آپاں نوں کوئی ٹینشن نہیں، ایہناں نوں دیاں گے چھڈ تے جھٹ نس بھج لین گے۔ ماشاءاللہ۔ ٹھیک ہے جی، ماشاءاللہ جی۔ ہاں جی، الحمدللہ، الحمدللہ، بکریاں جیہڑا ہیگا نا میں باہر لے آیا تے ماشاءاللہ جی ہن جیہڑا ہیگا نا کنک دے واڈھ چ چھڈی ہوئی ہیں، یعنی کہ جتھے ہارویسٹر وجیا سی۔ تے ماشاءاللہ، سمبا، اے سمبا، ایدھر ویکھ، ارے ہوئیں سمبا، گل تاں سن، توں آپدے پنگے لئی جا۔ ٹھیک ہے جی، تے ایدھر ماشاءاللہ ایتھے تھوڑی دیر چر چُر لین نا، پھر پھُر لین، تے فیر ایس توں بعد آپاں ہرا تھوڑا جیہا کھلاواں گے۔ ہرے چ جنی دیر پھرن گے، پھرن گے، فیر آپاں گھر۔ ہاں جی، آہ کچھ میں ایگ بوائل کیتے نیں، جیہڑے کہ چوزیاں نوں پانے نیں۔ اس توں بعد ایدھر آ جاؤ، تے اپنا دودھ جیہڑا ہو گیا الحمدللہ گرم، ہن رہیا رجھ۔ سیک لو، سیک لو تسی دھپاں، ٹھیک ہے۔ ایدھر ماشاءاللہ جی ایہناں نوں ایگ ڈالتا سی بوائل کر کے، ماشاءاللہ ایہناں نوں الگ ڈالیا تے ایہناں نوں الگ ڈالیا نیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، رونقاں لگیاں ہوئیاں نیں، رونقاں، الحمدللہ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، ست بچے ایتھے نیں مورھاں دے، چار وڈے نیں تے تن چھوٹے، تے ماشاءاللہ اک ہور نواں بچہ نکل آیا، الحمدللہ، الحمدللہ۔ توں نہ میرے پچھے بھج، آ جا۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، کنے پیارے نیں، معصوم معصوم جیہے نیں۔ تے ہاں جی، ملدے آں تہاڈے نال تھوڑی دیر تک۔ کم شم تاں ساڈے اتنے ہی جاری رہنے نیں۔ ٹھیک ہے جی، الحمدللہ، الحمدللہ، ایدھر چوزے چھڈتے نیں، ٹھیک ہے جی۔ تے ایدھرلے چوزے وی میں چھڈے ہوئے نیں، تے مزے دی اک چیز دکھاواں تہانوں۔ دوویں اوہنے تھلے کر لیا، چھوٹا جیہا درمیان والا بچہ وا، ٹھیک ہے جی۔ تے دعا کردا کہ ایہہ پائیڈ دا ہی بچہ نکلے، ٹھیک آ۔ تے دم کھلاردا، ماشاءاللہ بہت پیارا لگدا۔ تے باقی بچے دیکھ لو ماشاءاللہ، فیڈ وغیرہ ایہناں نوں پائی ہوئی آ، کوئی ڈر نہیں، کوئی خوف نہیں، ماشاءاللہ جی، ٹینشن فری بچے نیں ماشاءاللہ۔ ٹھیک ہے جی، ایدھر چیک کرو، ماشاءاللہ جی، ماشاءاللہ، شکر الحمدللہ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، ماشاءاللہ، کنا پیارا موسم آ، ٹائم وی بہت پیارا ماشاءاللہ۔ تے بکریاں چھڈیاں ہوئیاں سی۔ آ میرا ببر شیر، ماشاءاللہ۔ ارے آ، ویڈیو بنائی، ارے آ، ارے آ، ارے آ، پراں نہیں آنا، ارے آ۔ او کیمرہ چیک، کیمرہ چیک کر، کیمرہ دیکھ، کیمرہ۔ منہ سوہنا آ رہیا تیرا۔ دکھا دے اک۔ ارے، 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 ارے۔ یار، ہن ایہنے پچھے بھج پینا، میں تریا۔ آ جا۔ او تیری خیر، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہاں جی، بکریاں چھڈیاں ہوئیاں نیں۔ میں کہیا جھٹ بھج نس لین، کچھ کھا پی لین، ٹھیک آ۔ میں کہیا گندم کھا لین، مگر گندم کھان ہی نہیں ڈئیاں۔ پتہ نہیں کی مسئلہ ایہناں نوں، کی ٹینشن ایہناں نوں کی آ۔ اینی سوہنی، یعنی کہ اینے سوہنے چھٹے پئے نیں نا، جیہڑی کھان ہی نہیں ڈئیاں، منہ ہی نہیں لاؤندیاں، بھجدیاں نیں ہرے نوں۔ تے اوہ کھا لو کھاں۔ تے آہ ساڈا ببر شیر وی ماشاءاللہ ہلکا ہلکا منہ مارن لگ پیا۔ ماشاءاللہ۔ آ جا، آ جا، آ جا میرا شیر، آ جا، آ جا، آ جا۔ آئے ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہاں؟ اے ماشاءاللہ۔ کتھے جانا؟ ایدھر باقی دوسریاں بکریاں ماشاءاللہ چھڈیاں ہوئیاں نیں۔ ہاں جی، امید کردے آں اج دا چھوٹا جیہا ولاگ تہانوں پسند آیا ہووے گا۔ اگر پسند آیا تاں ویڈیو نوں کر دیو لائک، شیئر، چینل نوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی سبسکرائب کر دیو۔ ملدے آں ایداں دے پیارے پیارے ولاگز، پیاری پیاری ویڈیوز دے نال۔ اجازت دیو، دعاواں یاد رکھو۔ اللہ حافظ۔